بسم اللہ الرحمن الرحیم۔ میری مراد محبوب العلماء، مفکر اصلاح معاشرہ، پیکر جرد و وفا جناب حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی، سب دعا فرماؤ کہ اللہ پاک مولانا محمد الیاس مدنی صاحب کی علم چ عمر چ برکت عطا فرمائے۔ سب کہہ دو یار آمین۔ اے او نے اللہ پاک نے فرمایا العلماء ورثۃ الانبیاء، اے نبی پاک دے علم دے وارث نے۔ اے علماء کرام انہاں بعد خصوصی دعا کرتے رہا کرو۔ ہن خصوصی خطاب مولانا محمد الیاس مدنی صاحب۔ ہمارا آدم ہماری آواز نعرہ تکبیر، شیخ الاسلام مولانا محمد الیاس مدنی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا۔ خدمت دے اندر جبریل آیا، فلکاں تے اس نو رب نے بلایا، رب نے بلایا۔ رب دا حبیب سب نو وخایا، رب دا حبیب سب نو وخایا۔ خیر البشر دا اچا مقام سونے نبی دا، سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا۔ آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے اقصا دے اندر، اقصا دے اندر من لئی امامت
اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف دا چنیا امام سونے نبی دا سونے نبی دا چن دے ٹوٹے کر کے وکھاوے پتھرانو سونا کلمہ پڑھاوے کلمہ پڑھاوے پانی دا برتن چشمہ بناوے پانی دا برتن چشمہ بناوے ساقی پلاوے کوثر دے جامے سونے نبی دا طائف دے لوکا پتھر وسائے پنڈا لہو وچ بجیا پہ آئے بجیا پہ آئے زخمان دے بدلے دیندا دعائے زخمان دے بدلے دیندا دعائے پھلاں دی بارش پھلاں دی بارش جس دا کلام سونے نبی دا سونے نبی محشر نو کا بخشش دا موڑے مینوں ڈران دی عملان دی تھوڑے عملان دی تھوڑے کملی والے دی شفاعت دلوڑے کملی والے دی شفاعت دلوڑے الیاس اس دا ادنا غلام سونے نبی دا بیجے خدا خود درود و سلام سونے نبی دا ہما قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکات واسطے خاص ہے جس رب العالمین نے مینوں اور تہانوں پیدا فرمایا درود و سلام آقا دو جہاں سرور کائنات سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطابق واسطے عزیز بھائیو دوستو بزرگو اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے بٹی صاحبان دا مشکور ہاں جنہاں نے دوسری مرتبہ جامع مسجد حاضہ دے اندر قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے میں دعوت دیتی اللہ پاک میرے بھائیاں دی محبت عقیدت قبول فرما لے میری مراد محترم جناب بھائی اسحاق بٹی صاحب انہاں دے برادران اللہ پاک انہاں دی دینی الفت محبت اپنی بارگاہ عالیہ قبول کر لے تسی جتنی احباب اللہ دے کارے چاہے ہو اللہ تہاڈا سارے دا آنا قبول فرما دے بھائی اسحاق صاحب دے والد محترم یعقوب بٹی صاحب اللہ تعالیٰ انہوں دی حفاظت فرمائے دعا کرو اللہ انہوں جلدی رہائی عطا فرمائے حضرات ربیع الاول دا مہینہ ہے او مہینہ ہے جس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی ولادت بسعادت ہوئی اور اسی مہینے اندر آقا علیہ السلام دی رحلت مبارک آپ دی وفات پاک ہوا آقا علیہ السلام نو اللہ تعالی نے
ذات دے لحاظ نال بھی سب تو اعلیٰ بنایا، کردار دے لحاظ نال بھی سب تو اعلیٰ بنایا، حسن و جمال دے لحاظ نال بھی سب تو اعلیٰ بنایا، اخلاق دے لحاظ نال بھی سب تو اعلیٰ بنایا، تے بات دے لحاظ نال بھی سب تو اعلیٰ بنایا۔ نبی پاک علیہ السلام دیاں 11 شادیاں سن، ایک یا دو آپ دیاں لونڈیاں سن، 9 بیویاں نبی پاک علیہ السلام دے کول بیک وقت رہیاں، جنہاں دے وچوں صرف ایک بیوی میرے نبی دی باقرہ یعنی کواری عورت دے نال نبی پاک دی شادی ہوئی، انہاں دا نام اسم گرامی سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی، باقی آپ دیاں بیویاں یا بیوہ سن یا متعلقہ سن۔ آقا علیہ السلام نو اللہ تعالی نے اولاد عطا فرمائی، 4 بیٹیاں سن۔ زیادہ تر علماء دے علم دے نزدیک آپ دے 3 بیٹے سن، بعض کہندے نے 4 بیٹے سن۔ سب تو بڑی بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ، تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ، اور چوتھی تے چھوٹی سب تو بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ آپ نو اللہ نے جڑے بیٹے عطا فرمائے، سب تو پہلے بیٹے دا نام قاسم، جی دی وجہ تو آپ دی کنیت ابو القاسم سی۔ آپ دے دوسرے بیٹے دا نام اصل دے اندر عبداللہ سی، جنہاں نو طیب و طاہر دے القاب نال پکاریا جاندا ہے۔ تیسرے آپ دے بیٹے دا نام ابراہیم سی۔ بیٹے تینے ہی نبی پاک علیہ السلام دے بچپن اندر وفات پا گئے، بیٹیاں 4 ہی جوان ہویاں، 4 دیاں نبی پاک علیہ السلام نے شادیاں کیتیاں۔ 3 بیٹیاں نبی پاک علیہ السلام دی حیاتی طیبہ دے اندر وفات پا گئیاں۔ سیدہ فاطمہ الزہرا سب تو چھوٹی بیٹی نبی پاک دی وفات پاک دے بعد 6 مہینے تک زندہ رہی۔ حضرات توجہ فرما لو، میں جو معروضات تواڈے سامنے رکھنا چاہ رہا ہوں، قرآن پاک اندر اللہ رب العالمین نے فرمایا کہ اسی اس امت نو بہترین امت بنایا اور نکالیا اخرجت للناس، تاکہ لوگاں نو نیکی دی دعوت دے اور برائی تو منع کرے۔ یہ گل تسی بھی جان دے ہو، میں بھی جاننا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے بیست دے بعد اور دنیا تے نبی اور کوئی بھی نہیں، آپ آخر الزمان پیغمبر۔ ہون او ڈیوٹی جڑی اللہ نے اپنے نبیاں دی لگائی سی، او ساڑھے ذمے، اسی لوگاں نو دین دی دعوت دینی ہے، لوگاں نو مسائل سمجھانے نے، لوگاں نو دین دی تبلیغ کرنی۔ اور آقا علیہ السلام نے فرمایا بلغوا انی ولو آیا، فرمایا میری امت دے ہر فرد و بشر تے یہ بات فرض ہے کہ اگر انہوں قرآن پاک دی ایک آیت دا علم ہے، نبی پاک دی ایک حدیث دا پتہ ہے، جس طرح انہوں علم ہوں دے کولے اس علم نو اگے پہنچا دے، اے او دے تے فرض ہے اور قرض ہے۔ اس واسطے اسی سارے دین دے مبلغاں، اسی دین لوگاں نو سمجھانا ہے، لوگاں دی تربیت کرنی ہے، لوگاں نو دین والے پاسے لے کے آنا ہے۔ جڑی آیت کریمہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے نا، اس آیت اندر نبی پاک علیہ السلام دے بارے اللہ فرماندے نے، اس آیت اللہ نے حضور دی آمد دا ذکر بھی کیتا ہے تے آن دے مقصد دا ذکر بھی کیتا ہے۔ بھی اللہ دے رسول آئے تے کہا دے میں سائیوال تو آیا، تسی اپنے معاملات چھڑ کے اللہ دے گھر چاہے ہو، میرے بٹی صاحبان نے پروگرام رکھیا، بھائی عبدالحمید محمدی صاحب حفظہ اللہ ریکارڈنگ واسطے آئے، تو ان سارے کماں دا کوئی نہ کوئی مقصد ہے نا۔ تواڈا کی خیال ہے ساری کائنات دا سردار، سارے نبیاں دا امام دنیا تے آیا تے بغیر مقصد تو آیا؟ اللہ دے رسول دے آن دا بھی کوئی مقصد، سادے لفظاں دے اندر نبی پاک علیہ السلام دے آن دا مقصد ہے اس جاہل قوم دی اصلاح کرنا، اس دی تربیت کرنا، جہالت دی دل وچوں نکال کے انہاں نو روشنیاں میں لے کے آنا، صراط مستقیم تے چلانا۔ تے پھر میرے پیغمبر نے اس فریضے دا حق ادا کیتا، حضور نے بڑے آسان انداز نال لوگاں دی تربیت کیتی، لوگاں نو دعوت دیتی، چونکہ اسی بھی مبلغ بننا ہے، اسی لوگاں نو دین سمجھانا ہے۔
تے سانو سب تو پہلے چاہیے کہ حضور دی سیرت نو پڑھیے سنیے تاکہ سانو پتہ لگے بھی لوگاں نو دعوت دینی کس انداز نال۔ آؤ ذرا توجہ فرما لو، نبی پاک رہبر کامل بن کے آئے نے، آپ نے لوگاں دی کیویں رہنمائی کیتی، میں اے بات عرض کرنی، توجہ فرماؤ ذرا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین۔ اللہ رب العالمین فرماتے نے بے شک اللہ تے ہووے جس کائنات دے رب نے ان پڑھ لوگاں دے اندر اپنا رسول مبعوث فرمایا، جاہل لوگاں دے اندر اپنا پیغمبر بھیجیا انہاں نوں پڑھان واسطے، انہاں نوں دنیا دی زندگی کیویں گزارنی ہے، آخرت دیاں تیاریاں کیویں کرنیاں نے، انہاں نوں یہ ساریاں گلاں سمجھان واسطے امیین رسولا منہم۔ اللہ رب العالمین فرماتے نے اسی ان پڑھ لوگاں دے اندر اپنے پیغمبر نو پیدا فرمایا، انہاں دی رشد و ہدایت واسطے پیدا فرمایا، اللہ اکبر، انہاں دی آخرت دی کامیابی واسطے پیدا فرمایا۔ اللہ دے قرآن دے کو اور مقام اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو تحقیق اساں مومنہ تے بڑا بڑا احسان کیتا ہے، تحقیق یعنی پکی گل ہے، اس گل اندر شک کی کوئی نہیں، اللہ نے مومنہ تے بہت بڑا احسان کیتا ہے۔ حضرات توجہ فرمانا، اللہ نے اتنے اپنے بندیاں تے احسان کیتے نے، اتنے انعامات دے نال اللہ نے سانو نوازے ہے، اگر ساری زندگی اسی سجدے چ پے کہ اللہ دا شکر ادا کریے، اللہ دی قسم سونیا سی اللہ دی ایک ایک نعمت دا شکر ادا نہیں کر سکدے، اینیاں اللہ نے نعمتاں عطا کیتیاں، اتنے اللہ نے احسان کیتے، اللہ نے ایڈیاں کرم نوازیاں کیتیاں، اسی اپنے وجود تے اگر غور کرن لگ جائیے نا، اللہ نے سانو کنیاں نعمتاں دے نال نوازے ہے۔ اللہ اکبر، اللہ نے کان دتے نے سانو سنن واسطے، زبان دتی ہے بولن واسطے، اکھ دتی ہے ویکھن واسطے۔ حضرات میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کائنات دے رب نے میرے تیرے رب العالمین نے ہاتھ دتے نے کام کرن واسطے، پیر دتے نے چلن واسطے، کائنات دے رب نے میرے جسم دے اندر تیرے جسم دے اندر اینیاں تینوں نعمتاں دے نال نوازیا وے۔ اللہ اکبر، حضرات اینیاں نعمتاں بندہ ہر بندہ ہی ویکھدا ہے، اللہ نے جنوں نظر دتی ہے، نظر دا نور عطا کیتا ہے، ویکھدا پیا ہے، مگر اللہ نے اس دے وچ بھی کئی کوالٹیاں رکھیاں نے۔ اللہ اکبر، اکھ دا کام صرف ویکھنا ہے، پر اللہ نے ایک علیحدہ صفت بندے نوں دتی ہے۔ اللہ اکبر، بندہ اندازہ لا لیندا ہے ایندا رنگ کالا ہے، ایندا رنگ گورا ہے، اللہ اکبر، بندے نوں پتہ لگ رہا ہے چھوٹا ہے اے بڑا ہے، بندے نوں پتہ لگ جاندا ہے کہ اس ایسے بندے میں کیا فاشراس ویکھے رے، دوروں بندے نوں ویکھ کے جناب اللہ اکبر کہن گے یار اے بندہ انج لگدا ہے جویں سندھ دے علاقے دا رہن والا ہوے، اے بندہ انج لگدا ہے جویں پنجاب دے علاقے دا باسی ہوئے، بندے ویکھ کے اندازہ لا لیندے نے، جواناں دیاں گلاں سن کے بزرگ دس دیندے نے، او پترا دس تے صحیح تو فلانے خاندان دا پتر تے نہیں ہے، تو فلانے باپ دی اولاد تے نہیں ہے۔ اللہ نے اتنی بندیاں نوں ذہانت دتی، انہیں انعامات عطا کیتے نے، اللہ دی قسم سونیا ساری زندگی اسیر اگر اللہ دیاں نعمتاں نوں شمار کرن لگ جائیے، ایک ایک نعمت اللہ دی شمار کیتی جاوے، ساڈیاں عمراں کھپ جان، کلمہ ٹٹ جان، سیائیاں مک جان، زمانے دیاں ساریاں مخلوقاں مل کے بھی اللہ دیاں نعمتاں دا شمار نہیں کر سکدیاں۔ اللہ نے اینیاں نعمتاں عطا فرمائیاں، اللہ نے کتنا بڑا احسان کیتا وے، اللہ نے سانو انسان بنایا ہے، پھر اشرف المخلوقات بنایا، ساری کائنات دا سردار، اللہ اکبر، نبی اللہ نے سانو عطا فرمایا، انہیں اللہ نے انعام کیتے نے۔ چلو اللہ دی نعمتاں دا شکر ادا کردیا ہویا، میں آغاز دے اندر محبت دے بولے سمداد نال بولا، میں نا اللہ ہے مالک، اللہ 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 ہے مالک، جن
انسان حیواناں دا پر سب تو شان اچا انساناں دا اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا پر سب تو شان اچا انساناں دا کتے اکھ تے نک کنت آیا کتے اکھ تے نک کنت آیا ہوٹاں نال چہرہ پھبایا ہوٹاں نال چہرہ پھبایا سر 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 سجان نو لوگو سر سجان نو زلفاں کالیاں دتیاں نے دنداں اُتے کاریگریاں کیتیاں نے اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا پر سب تو شان اچا انساناں دا سب تو شان اچا انساناں دا کتے ہاتھ تے پیر عطائے کتے گردے اندر چلائے سانو ہاتھ تے پیر عطائے کتے گردے اندر چلائے دل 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 دی دھڑکن سادہ بہانہ ہے ایک نہ ایک دن رب کول جانا ہے اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا پر سب تو شان اچا انساناں دا کتے سورج لاٹا مارے راتاں نو چمکن تارے کتے سورج لاٹا مارے راتاں نو چمکن تارے چن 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 بھی اس دی قدرت دی نشانی ہے چن بھی اس دی قدرت دی نشانی ہے تو پڑھ کے ویکھ لے ایت قرآنی ہے اللہ ہے مالک جن انسان حیواناں دا پر سب تو شان اچا انساناں دا اللہ رب العالمین فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین والا فرماتے ہیں ایسا مومنہ تے بڑا بڑا احسان کیتا اللہ جی تو انہیاں نعمتاں تا کیتیاں سی شمار نہیں کر سکتے مگر کسے نعمت تو دین تو باپ تو نہیں آکھیا میں مومنہ تے بڑا بڑا احسان کیتا اللہ جی یہ کیڑا احسان ہے جدے تے تو آنا میں بڑا بڑا احسان کیتا ہے اللہ فرماتے نے اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ فرماتے نے ایسا مومنہ تے احسان کیتا جو انہاں دے وچوں انہاں اندر اپنا رسول بھیجیا یعنی انہاں دے وچوں پیدا کیتا انہاں واسطے پیدا کیتا اللہ اکبر کہنا آپ دے ربا نبی تے ہور بھی دنیا تے آئے نے رسول تے ہور بھی دنیا تے آئے مر اللہ نا بابا جی آدم علیہ السلام دی آمد تے آکھے میں بڑا بڑا احسان کیتا ہے اللہ رب العالمین سونے ربا نوح علیہ السلام دی آمد تے آکھے آئی کہ میں مومنہ تے بڑا بڑا احسان کیتا حالانکہ اللہ دے سارے نبی امامدارہ تے اللہ دا احسان اللہ دے سارے پیغمبر ساڑے واسطے اللہ دی رحمت اللہ اکبر مگر سونے اللہ نے انداز بدلیا اللہ فرماندے نے ایسا مومنہ تے احسان کیتا ہے مولا دی وجہ کی اللہ فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ رب العالمین فرماتے نے دنیا کہنا آپ دے لوگو کیونکہ میرے نبی دی آمد تو پہلا لوگ جہالت دی زندگی گزار رہے سن میرے نبی دی آمد تو پہلا لوگ گمرائی دی دل دل دے اندر پھسے ہوئے سن انہوں پتہ ہی کوئی نہیں سی اللہ اکبر بیٹے نو باپ دے ادب دا پتہ کوئی نہیں سی اللہ اکبر جناب بیٹی نو ماں دے حیا دا پتہ کوئی نہیں سی چھوٹا بڑے دی عزت نہیں سی کریا کردا بڑا چھوٹے نال شفقت نہیں سی کریا کردا چھوٹی چھوٹی گل تو خانداناں دے خاندان مار دیا کر دے سن انہاں لوگاں دے اندر محبتاں مک گئیاں سن تے نفرتاں راج پیاں کر دیاں سن اللہ دے مقابلے دے اندر 360 بت بڑھا کے انہاں لوگاں نے اللہ اکبر اللہ دے مقابلے دے اندر بیت اللہ دے اندر رکھے ہوئے سن کو لات دی پوجا پیا کردا ہے کو منات دی پوجا پیا کردا ہے کو عزا نو پوجن والا کو حبل نو پوجن والا نظراں نیازاں بتاں دے نام دیاں اللہ اکبر صدقہ خیرات بتاں دے نام دا انہاں اللہ دا در چھڑ دیتا
سی تے جگہ جگہ تے جناب در در دے پجاری بنے بیٹھے سن انہاں لوگاں دے اندر اتنی زیادہ جہالت سی اللہ اکبر کسے دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی تے اونوں زندہ ہی قبر دے اندر دفنا دتا جاندا مٹی دے اندر پور دتا جاندا مگر میرے نبی دی آمد ہوئی میرے پاک پیغمبر دنیا تے تشریف لے کر کے آئے اللہ اکبر حضور دی آمد دے نال خزاواں چڑھ گئیاں تے بہاراں آ گئیاں میرے نبی دی آمد دے نال اس معاشرے دے اندر سنگار آ گیا میرے نبی دے آن دے نال اس معاشرے دے اندر نکھار پیدا ہو گیا اللہ اکبر میرا نبی دنیا تے آیا بتاں دے پجاری اللہ دے در دے پجاری بن گئے میرا نبی دنیا تے آیا بیٹیاں نو زندہ دفنان والے تیاں دے سراں تے چادراں دین والے بن گئے میرا نبی دنیا تے آیا سکے پراواں نو قتل کرن والے بیگانیاں دے نال محبتاں کرن والے بن گئے میرا نبی دنیا تے آیا اللہ دے گھر بیت اللہ دے اندر بت رکھ کے پوجن والے اللہ دے گھر وچ نمازاں پڑھن والے بن گئے میرا نبی دنیا تے آیا لوگو اللہ اکبر جڑے اپنے ہتھاں نال بت بنا کے انہاں نو سجدے کردے سن حضور دی آمد دے نال آپ دی سونی تربیت دے نال انج انقلاب پیدا ہویا کہ جناب عمر رضی اللہ تعالی عنہ انج انقلاب آیا زمانے دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ انج کر کے اللہ دے گھر بیت اللہ دا طواف کردے پہلے طواف کردیاں حجر اسود تے نظر گئی اور حجر اسود دا بوسہ دہن لگے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اے او قوم سی جڑی آپ بت بنا کے پوج دی سی اج جنتی پتھر نو مخاطب کیتا حضرت عمر نے اللہ اکبر حالیں او پتھر ہے جدے بارے حضور فرماندے نے جڑا بندہ ایندا اللہ اکبر اخلاص نیت نال بوسہ لے گا اللہ دی رضا واسطے تے میری سنت سمجھ کے اللہ اون دے گناہ معاف کر دے گا اے دے گناہ چوس لے جان گے اللہ اکبر ایڈا قیمتی پتھر پر ایسا عقیدہ میرے نبی نے صحابہ نو دیتا ایسی اس قوم دی میرے نبی نے تربیت کی تھی حضرت عمر فرماندے نے حجر اسود گل سن لے اللہ دی قسم ہے میرا ایمان ہے نہ تو کسے دے وعدے دا مالک ہے نہ کسے دے کاٹے دا مالک تو کسے نو نہ نفع دین تے قادر نہ نقصان دین تے قادر میں تیرا بوسہ اس واسطے دین لگا وا کیونکہ میں اپنے نبی نو ویکھیا تیرا بوسہ دین دیا ہویا تیرے جناب اللہ اکبر تیرے اندر ایسی کوئی کوالٹی نہیں کہ تو لوگاں دی مشکل کشائی تے حاجت روائی کرے اے پیغام دیتا تے میرے نبی نے آ کے معاشرے نو دیتا حضور کوئی صفات تے چڑھ کے پیاندے نے قولو لا الہ الا اللہ تفلحو تملک الارض والعجم حضور فرماندے نے مکے والے ہو چھڑ دیو بتاں دی پوجا تے اللہ دے در دے پجاری بن جاؤ اللہ دے در دے منگتے بن جاؤ میرے نبی نے لوگاں نو اللہ دی توحید سنائیے اللہ مقصد بیان پہ فرماندے نے اللہ فرماندے نے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا والا فرماندے ایسا اپنے پیغمبر نو بھیجے ای داعی الی اللہ بڑا کے اللہ ول بلان والا میرے نبی نے لوگاں نو اللہ دی توحید دی دعوت دیتی اللہ فرماندے نے یتلو علیہم آیاتہ اسا اپنے پیغمبر نو بھیجیا اس واسطے کہ لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنائے پھر میرے نبی نے لوگاں نو قرآن سنایا اللہ اکبر رائے بن دیا باسیا میرے نبی دیا دیوانیا تم ہی میرے نبی دے منہج نو اگے لے کے چلیا کر حضور دا مشن لوگاں تک پہنچایا کر اے مقصد آمد مصطفیٰ ہے مینوں بڑا افسوس ہوندا اج جشن نو جگہ جگہ تے مناندے پے ہو تے نبی دا مشن ہونی بلائی بیٹھے ہو اللہ دے رسول دا منہج و مشن کیے میرے نبی توحید بیان کرنے واسطے آئے نے حضور نے ویکھیا اللہ نو چھڑ کے لوگ بتاں دی پوجا پہ کر دے نے میرے نبی نے لوگاں نو اللہ دا قرآن سنایا فرمایا یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون میرے
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے مکے والے ہو عبادت کائنات دے رب دی کریا کرو اللہ دی عبادت کرو جس رب نے تانوں پیدا کیتا تواڈے تو آن والیاں پہلیاں قوماں نوں وی اللہ نے پیدا کیتا اللہ دا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں بد بھی نہیں سوا بھی نہیں یعوق بھی نہیں نصر بھی نہیں نہ کوئی کرنے والا نہ کوئی پرنے والا ساری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے میرے نبی نے لوگاں نو اللہ دی توحید سنائی اللہ اکبر حضرات توجہ فرمان آقا فرماتے ہیں الذی جعل لکم الارض فراشا فرمایا لوگو دسو تے صحیح لات منات نو پوجن والے ہو زمین بنان والا کون ہے الذی جعل لکم الارض فراشا زمین نو فرش بنایا تے کائنات دے رب نے بنایا والسماء بناء آسمان نو چھت بنایا تے کائنات دے رب نے بنایا وانزل من السماء ماء آسمان تو پانی نازل کیتا بارش دے ذریعے کائنات دے رب نے کیتا اللہ اکبر فاخرج به من الثمرات رزقا لكم آقا علیہ السلام فرماتے ہیں اللہ دا قرآن پڑھ پڑھ کے سنانے لوگوں زمین دے وچوں اناج اگایا تے اللہ نے اگایا تسی ایک من جناب دانے پائے اللہ نے تانوں 50 من لٹائے کنے لٹائے کائنات دے رب نے لٹائے اللہ رب العالمین فرماتے ہیں فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون فرمایا حالا تسی جان دیو زمین بنان اندر بھی اللہ دا کوئی شریک نہیں آسمان بنان اندر بھی اللہ دا کوئی شریک نہیں بارش برسان اندر بھی اللہ دا کوئی شریک نہیں اناج اگان اندر بھی اللہ دا کوئی شریک نہیں اللہ اکبر پھر کیوں تسی اللہ دے نال غیراں نو شریک ٹھہراندے ہو کیوں اللہ دے نال غیراں نو ملاندے ہو نہیں اللہ وحدہ لا شریک ہے اللہ اکبر غیراں کول اولاد دا سوال نہ کریا کرو غیراں کول عزت دا سوال نہ کریا کرو غیران دے کولوں جناب دولت دا سوال نہ کریا کرو انہاں حجراں تے شجراں تے بتاں تے قبراں والیاں دے کولوں تسی اللہ اکبر رزق دا سوال نہ کریا کرو میرے نبی مکے والےاں نوں درس پہ دے دے رہے تے میں تیری زبان اندر ترجمہ کراں حضور انج کہندے ہونے نے کہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے سبحان اللہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے او جی میں بندیا تیرا سر ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے ایویں رب رحمان او جی میں بندیا تیرا سر ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی اس نے بنایا تو غیراں کولوں کیوں منگنے اللہ شارک تو نزدیک دسے او دا جگ وچ کوئی نہ شریک دسے او دا جگ وچ کوئی نہ شریک دسے او کفوا احد کہلایا تو غیراں کولوں کیوں منگنے میرے پاک پیغمبر لوگاں نو اللہ دی توحید دا درس دیتا اللہ رب العالمین فرماندے نے یتلو علیہم آیاتہ ویزکیہم اسا اپنے پیغمبر نو بھیجیا تاکہ لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سناوے ویزکیہم لوگاں دا تزکیہ کرے یعنی لوگاں نو پاک کر دے وے معاشرے نو پاک کرے اللہ اکبر کس چیز تو پاک شرک تو پاک بدعت تو پاک فحاشی تو پاک بدکاری تو پاک زناکاری تو پاک شرابہ تو پاک جوے تو پاک سود خوری تو پاک ظلم تو پاک اللہ اکبر تے میرے نبی نے پھر حق ادا کیتا لوگاں نو پاک کرن دا انج میرے نبی نے اس معاشرے نو سواریا انج میرے نبی نے لوگاں دی تربیت کیتی توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر رہبر کامل بن کے آئے اللہ فرماتے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ
والحکمہ. او دنیا والے اسا اپنے پیغمبر نو راہبر کامل بڑھایا ہے, مرشد اعظم بڑھایا ہے کائنات دا. اللہ اکبر. میرے نبی نو اللہ رب العالمین نے راہبر اعظم بڑھا کر کے بھیجیا وے لوگاں دی تربیت کرنے واسطے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکمَہ. اللہ فرماندے نے اسا اپنے نبی نو معلم بڑھا کے بھیجیا, سکھان والا. اللہ اکبر. لوگاں دی تربیت کرنے والا بڑھا کے بھیجیا. پھر میرے نبی نے پتہ ہے اس معاشرے دی کیویں تربیت کی تھی. ابو داؤد شریف دے اندر حدیث پاک آندی, توجہ کرنا ذرا غور کرنا. اللہ اکبر. ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام این کر کے تشریف فرماتے میرے نبی دے یار, میرے نبی دے آلے دوالے جمانے. بڑا پیارا منظر ہوئے گا, کتنا سہانا منظر ہوئے گا. میرا نبی اپنے یاراں چ انج سونا لگدا پیا ہے جویں 14ویں رات دا چن تاریاں چ سونا لگدا ہے. انج میرا نبی سونا پیا لگدا ہے. اللہ اکبر. گل آئیے تے پھر میں ایتھے محبت دے بولے سمداد نال بول دیواں. اللہ اکبر. اسی تے اس نو اپنا مرشد تے پیر تے جناب راہبر بنے ہیں. اسی تے اس نبی نال محبتاں پائیاں نے. پھر میں کیوں نہ کہاں جناب محبت دے نال. اللہ اکبر. حضرات محترم نویں جملے پیار تے محبت دے نال عقیدت نال سماعت فرما لو کہ جیڑا جگ تو سونا ہے اونوں پیر منیا ہے. جیڑا جگ تو سونا ہے اونوں پیر منیا ہے. جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا ہے. شاہد مبشر تے نذیر منیا ہے. شاہد مبشر تے نذیر منیا ہے. اونوں پیر منیا ہے, اونوں پیر منیا ہے. والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے. والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے. موتی تے ہیرے ڈبیاں چ بند نے. موتی تے ہیرے ڈبیاں چ بند نے. جیڑا جگ تو سونا ہے اونوں پیر منیا ہے, اونوں پیر منیا ہے. جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا ہے. جس دیاں شاناں جس دیاں شاناں. ایویں لوکی ساڈے تے اعتراض کردے نے, ایویں ساڈے تے لوکی فتوے لاندے نے, ایویں ساڈے بارے لوکی گلاں بناندے نے. بھابی نبی نو مندے ہی نہیں, نبی دی گل ہی نہیں کردے. او یار میری دعوت تے ذرا غور کر. او ساڈا تے عقیدہ یہ ہے اسی تے دنیا دے اندر پیغام ہی کریا بستی بستی نگر نگر دے اندر ایسے باپ دا دینے آ لوگوں کہ ساڈے پیر ورگا زمانے اندر پیر ہے ہی کوئی نہیں. ایڈا سونا پیر ہے جدے نال دا کائنات دے رب نے بڑھایا کوئی نہیں. کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی. گل سنے ذرا توجہ نال. جیڑا جگ تو سونا ہے اونوں پیر منیا ہے. بڑے پیار والے جملے کے جس دیاں شاناں واہ بلے بلے. جس دیاں شاناں واہ بلے بلے. گھٹ رب دے نالوں سارا جگ ہے تھلے. گھٹ رب دے نالوں سارا جگ ہے تھلے. شاہد مبشر تے نذیر منیا ہے. اونوں پیر منیا ہے, اونوں پیر منیا ہے. وارفعنا لک ذکرک شانات قدرا. وارفعنا ذکرک شانات قدرا. جیتا کلمہ پڑھیا حجراں تے شجراں. جیتا کلمہ پڑھیا حجراں تے شجراں. بے مثل سونا بے نظیر منیا ہے. اونوں پیر منیا ہے, اونوں پیر منیا. میرے محبوب پیغمبر صحابہ دی جماعت دے اندر تشریف فرمائے. کان والا نوجوان میرے نبی دے کول آیا, آقا دے سامنے بیٹھ جاندا وے. اجے نواں نواں کلمہ پڑھیا, تھوڑے دن ہوئے جوان
مسلمان ہویا آقا دے سامنے بیٹھے ہو جوانا میں تیرے دل تے ہاتھ رکھ کے گل تینوں آخر دے اندر سمجھان لگا بڑے پیار نال بڑی محبت نال خدا را میری گل نو ضائع نہ کریا جے اللہ اکبر اگر ایک کوئی اے حدیث آئی تسی سینے سمھا کے لے گئے ایک گل تے تسی عمل کر لیا تے مقصد پورا ہو جائے گا اللہ اکبر حق ادا ہو جائے گا دے درس قرآن دا کاش تیرے دل دے اندر میری بات اتر جائے ایڈیاں پیاریاں باتاں میں تیرے سامنے کرن لگا آقا نے سلام دے سامنے نوجوان بیٹا صحابہ دا جمع غفیر اس چیز دے نوجوان دے چہرے تے پریشانی دے اثارات نے آقا فرماندے نے جوانا کی گالے آقا جی میں پریشان ہاں میں غم زدہ دکھی ہو کے آیا ہاں آقا فرماندے نے کی پریشانی کہنے لگا محبوب سونیا میں جدوں دا کلمہ پڑھیا میں پریشان ہاں پہلی زندگی میں بڑے عیش و آرام دے اندر گزاری ہے اپنیاں من مرضیاں دے اندر گزاری ہے پہلی زندگی دے اندر میرا جو دل کردہ سی میں کردہ رہندا میں شراب پین دا آتی سی میں زنا کرن دا آتی سی میں تے بڑا چودھری نواب آدمی سی پر جدوں دا کلمہ پڑھیا اسلام قبول کیتا اسلام نے نہ سارے کماں تے پابندی لا دیتی ہے تے ہن میں بے چین ہو گیا آقا جی ساریاں گلاں دی پابندی ٹھیک ہے مگر ایک گل دی مینوں اجازت دے دیو میرے کول برداشت نہیں پیا ہوندا میرا مزاج بنیا ہے تے میرے کول رہا نہیں جا رہا آقا فرماندے نے جوانا تو کی کرنا چاہنا ہے دس نہ ذرا اے جوان کیندا محبوب سونیا مینوں زنا دی اجازت دے دیتی جاوے مینوں بدکاری دی اجازت دے دیتی جائے ہائے اللہ میری توبہ کس نبی نو کہہ رہا ہے جڑا نبی لوکاں دیاں تیاں دے سراں تے چادراں رکھن واسطے آیا ہے اس نبی نو کہہ رہا وے جڑے نبی نے آ کر کے اس جہالت دا خاتمہ کیتا وے اگر میں قربان جاواں لوگو ایتھے ایک پہلو میں تیرے سامنے رکھا دعوت دینی ہے نا لوگاں نو تے ذرا پھر حوصلہ بڑا رکھنا ہے لوگاں نو دین وال بلانا ہے تے ذرا جگرا بڑا رکھنا ہے لوگاں نو دعوت دین دینی ہے تے پھر حوصلے دے نال تحمل مزاجی دے نال ہن میرے نبی نو اس بندے نے بڑا عجیب جا جملہ بول دیتا ہے پر قسم رب ذوالجلال دی میرے نبی نو ڈانٹیا بھی نہیں ہے اللہ دے رسول نے نو مجلس وچوں دوڑایا بھی نہیں ہے میرے نبی نے صحابہ نو بھی نہیں آکھیا اس بندے نو ذرا سمجھاؤ سائڈ تے لے جا کے اے میرے سامنے کنج دیاں گلاں پیا کردا ہے کیونکہ اللہ فرماندے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ میرا نبی حکمت تے دنائی لے کر کے آیا اللہ اکبر بلکہ صحابہ اس بندے نو گھونیاں مار دے یار کنج دیاں گلاں پیا کرنا ہے میرا نبی انہاں برائیاں نو ختم کرنے واسطے آیا وَيُزَكِّيهِمْ میرا نبی تے لوگاں نو پاک کرنے واسطے آیا ہے تے تو کنج دا سوال کر دیتا ہے آقا فرماندے نے میرے صحابہ چپ کر جو سوال نے مینوں کیتا وے میں نو جواب دیاں گا جوانا کی کہنا چاہنا ہے آقا جی مینوں اجازت دیو میں زنا کرنا چاہنا وا حضور فرماندے نے نوجوانا مرضیاں تیریاں نے مگر میں تیرے سامنے تینوں ایک سوال کراں گا ایک گل میں تیرے نال کرنا چاہنا اس گل دا مینوں جواب دے دے تے جو مرضی کردا رہ جاویں حضرات ہن اے گل جڑا میرے نبی نے سوال کیتا اس سوال میں اپنی مجلس دے ہر نوجوان نو کراں گا میں اپنے ہر بھائی نو کراں گا اللہ اکبر آقا فرماندے نے جوانا دس تے صحیح نا جڑا برائی دا خیال تو کسے دے بارے لے آئی پھرنا وے کدی انج دا خیال اپنی بیٹی دے بارے بھی ذہن اندر لے آندائی کدی انج دا برائی دا تصور اپنی بہن دے بارے بھی کیتا بھی کدی اپنی امی دے بارے بھی ایسا سوچے آئی نہ محبوبہ تیاں نال انج دے کم تے نہیں کیتے جاندے بہناں دے بارے ایسیاں سوچاں تے نہیں رکھیاں جاندیاں اللہ دے نبی جی ماواں دے نال تے ایسے کم نہیں جناب اللہ اکبر چنگے لگ دے اللہ اکبر حضرات توجہ فرمایا کہ دوجے زاویے دے نال اللہ اکبر فرمایا اللہ دے بندے اگر ایو جا خیال کوئی ہور بندہ تیری بیٹی دے بارے رکھے تیری بہن دے بارے رکھے تیری امی تیری بیوی دے بارے رکھے تیرا کی خیال ہے میں آنا میرا جذبات میرے جذبات پہ آندے رہے کوئی بندہ انج دا خیال میری بہن بیٹی دے بارے رکھے میں بندہ مار دیاں گا مینوں بندہ چنگا نہیں لگدا جڑا میری عزت دا ڈاکو ہوے میں اس بندے نو پسند نہیں کردا جڑا میری عزت دا خیر خانہ ہوے اللہ اکبر اج نوجوان اپنی بہن نو سکول چھڈن واسطے جائے نا رستے دے اندر کوئی نوجوان ایک تو دوجی مرتبہ ساڈی امشیرہ دے ول نظر چک کے ویکھے ساڈا دل کردا میں بہن نو کھڑا کراں دیاں اکھاں کٹ دیواں ظالم دیاں اینے میری عزت نو تکیا تے کیویں تکیا اینے جو ویکھیا تے کیویں ویکھیا ساڈے جذبات ہوندے رہے مگر ہاتھ بن کے کہن لگا نوجواناں اودوں وی خیال کریا کر جدوں ادھی رات نو لوکاں دی غیرت دے جنازے کڈدا پیو نے اودوں وی خیال کریا کر جدوں موبائل تے لوکاں دیاں بیٹیاں دل بے حیائی والی گفتگو کردا ہونے اودوں وی کدی خیال کریا کر جدوں کسے غریب دی بیٹی دی پکچر لے کے سوشل میڈیا تے انہوں بدنام کرنے اودوں وی خیال کریا کر یار اے وی کسے دی عزت ہے اے وی کسے دے
دے گھر دا سنگار ہے، اے بھی کسے دے جناب اللہ اکبر گھر دی رونق نہ سونیا انج نہ کریا کر ایتھے بازاراں چ کھڑو جاندے ہو تے لوکاں دیاں بیٹیاں تے تبصرے کردے ہو، چوکاں چ کھڑو جاندے ہو تے لوکاں دیاں تیاں بہناں نو جناب بریاں نظراں دے نال ویکھدا ہے، نہ سونیا انج نہ کریا کر۔ حضور فرماندے نے جوانا تیری بہن بیٹی امی دے بارے کوئی ایسا سوچے محبوبہ میں برداشت نہیں کراں گا۔ کون ہے جڑا بندہ اپنی بہن دے بارے ایسی گل برداشت کر جاوے، اپنی امی اپنی بیٹی دے بارے اپنی بیوی دے بارے کوئی بندہ انج دی گل برداشت نہیں کردا۔ پھر آقا فرماندے نے میرے نبی نے پھر دی تربیت کیتی وَيُزَكِّيهِمْ، میرا نبی آیا لوکاں نو پاک کرن واسطے، ہن میرا نبی انو پاک کرن لگا جے، میرا نبی ان دی تربیت کرن لگی، رہبر اعظم نے رہبر کامل نے انہیں دی تربیت کیتی۔ آقا فرماندے نے نوجواناں پھر مینوں دس دے سی نا جڑا جملہ میرے نبی نے بولیا سیدھا اس نوجوان دے سینے چ اتر گیا۔ اللہ اکبر، اے جملہ میرا سن لے شاید تینوں بھی گل دی سمجھ آ جائے۔ حضور فرماندے نے جواناں مینوں دس دے سی نا جڑا تم تو اپنی ماں بہن بیٹی تے امی دے بارے پسند نہیں کردا۔ اللہ اکبر فرمایا پھر کیوں کہ تو جناب کیویں تیرا حوصلہ پیندا ہے کسے دے نال زیادتی کرن تے، مینوں دس دے صحیح نا جدے نال تو برائی کرنا چاہنا ہے او کسے دی بیٹی نہیں ہے، کسے دی بہن نہیں ہے، کسے دی امی نہیں بنے گی، کسے دے نکاح اندر نہیں جائے گی۔ اگر تینوں اپنی عزت پیاری ہے تے دوسرے دی عزت نو تار تار کیوں کرنا ہے؟ اگر تینوں اپنی غیرت پیاری ہے تے پھر کسے دی عزت نو میلی نظر نال کیوں ویکھنا ہے؟ اللہ اکبر، سونے ایک گل یاد رکھی قسم رب ذوالجلال دی سونیا اے دنیا تے ادھار ہے جڑا تینوں دنیا تے اتار کے جانا پائے گا۔ اج تو کسے دی عزت نال کھیلے گا کل تیری عزت نال کھیلیا جائے گا، اج کسے دی غیرت نو تباہ کرے گا کل تیری عزت لٹ لی جائے گی۔ پھر تے ہاتھ مار مار کے کملیا وانگو کہے گا ہائے کاش میں کم نہ کیتا ہوندا، میں برائی نہ کیتی ہوندی۔ اللہ والیا ہن تیرے کول ویلا ہے، ہن تیرے کول وقت انج دے کم نہ کریا کر تاکہ تینوں ایسا دیہاڑا ہی نہ ویکھنا پوے۔ اللہ اکبر، جوان کیندا سونیا نبیا اللہ دے نبی مینوں ساری گل دی سمجھ آ گئی ہے، اج تو بعد برائی نہیں کراں گا۔ حضور فرماندے نے بڑی چنگی گل ہے، ایندا محبوبہ تسی دعا کر دیو کائنات دا رب میرے دماغ وچوں اس برائی دا خیال ہی کر دے وے تے میرے نبی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرا نبی معلم بن کے آیا اصلاح معاشرہ کرنے واسطے۔ حضور نے دعا کی تھی اے کائنات دا رب اس جوان نو اس برائی تو پاک کر دے۔ اللہ اکبر، جدوں میرے نبی نے دعا فرمائی ہے اللہ اکبر پھر صحابہ بیان کر دینے لوگوں جنی دیر جوان زندہ رہا ہے پھر اس ساری زندگی دی اندر کدی یہ برائی والا کام نہیں سی کیتا۔ میرے نبی نے انج تربیت کر دیتی، انج رہنمائی کرتی میرے نبی نے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر نے انج تربیت کی تھی۔ کس نبی نے کی تھی؟ میں نہ مکے وچ ایک سونا آیا، سبحان اللہ، مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، کدی نہیں ڈولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او دے رتبے ڈیر نرالے او نہیں ویندا، گورے کالے گورے کالے او رنگاں دی تکڑی اندر، او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے، فلک ہے واللہ فلک ہے واللہ، دسو کیڑا مل لا سکتا ہے، دسو کیڑا مل لا سکتا ہے، اے ہو جائے انمول دا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ،
وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ حضور دے آن تو پہلے گمراہی سی، میرے نبی نے آ کے لوگوں کو کتاب و حکمت دیاں گلاں سمجھائیں۔ حضور نے معاشرے کی تربیت کی تھی۔ نبی پاک کو ایک جوان پتہ ہے کینج تربیت ایڈے آسن انداز میں۔ ایک جوان اللہ دے رسول کو آیا کہندا اللہ دے نبی مینوں تسی چنگے بھی بڑے لگ دے ہو، اسلام مینوں پسند بھی بڑا ہے، پر تسی کماں ہی سارے تے پابندی لائی ہوئی ہے، کریے تسی آندے ہو زنا بھی نہیں کرنا، چوری بھی نہیں کرنی، بدماشی بھی نہیں کرنی، میں اسلام تا قبول کرنا چاہنا پر گناہ میں کوئی نہیں جے چھڑنا۔ ہن سانو کوئی بندہ ایسی گل کرے تے اسی کہنا تو نکلے ہوندا تو ایڈا چودھری نالے آکھے میں اسلام قبول نالے تو گناہ۔ حضور فرماندے نے چل یار ایڈی بردباری اتنا سونا میرے نبی دا رویہ۔ آقا فرماندے نے چل یار پھر تو گل سن، تو کلمہ پڑھ لے گناہ میرا اللہ پہ چھڑا دے، تو کلمہ تے پڑھ لے۔ کہنے لگا محبوبہ پھر پڑھاؤ کلمہ۔ حضور کلمہ پڑھان لگے نا تے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے نبی نے تھے حکمت لڑائی۔ آقا فرماندے نے گال سونا سی تیریاں ساریاں مان لیاں ایک ساڑی مان لے۔ کہنا محبوب ایک کیڑی دو منا لو، دو منا لو۔ آقا فرماندے نے پھر گال سن ہور جو مرضی کری پر جھوٹ نہ بولی، کیونکہ مومن بندہ اور جڑا مرضی گناہ کر لے مومن جھوٹا نہیں ہو۔ ایتھے ماشاءاللہ مشہور ہوئے نے فلانا حاجی دے گیڑے چ نہ آیا جے بڑی لمبی کہانی سناندا ہے، اسی مسلمان کرنا نہیں۔ حضور فرماندے نے جھوٹ نہیں آنا محبوب وعدہ ہو گیا، باقی گلاں دی تے اجازت آپ فرماندے تینوں اجازت۔ لو جی کلمہ پڑھیا گھر نو چلا گیا، دل کیتا شراب نہ پی لا۔ ہن پین لگا تے خیال آیا بھی ظہر دی نماز پڑھن مسجد جانا ہے، جدوں نماز پڑھن جاؤں گا تے صحابہ کہن گے کیسا عجیب آدمی شراب پی کے مسیتے آ گیا۔ اللہ دے رسول پوچھن گے تے جھوٹ تا بولنا ہی نہیں، بولنا تو سچ ہے۔ تے کڈی شرمندگی ہے، چھڈو پراں کی رکھیا شراب چھڑ دی، زنا کر لواں۔ پھر خیال ہے اللہ دے رسول نے اگر پوچھ لیا فجر ویلے بھی ہاں بھی جوانہ رات کیویں گزاری ہے تے کی دساں گا؟ اللہ دے رسول مغرب جماعت نال پڑھی، عشاء جماعت نال پڑھی، بعد ذکر بھی کیتا، قرآن پاک دی تلاوت بھی کیتی، تے نال کی دساں گا بعد میں زنا کیتا؟ نہیں نہیں یار شرمندگی والی گل ہے۔ نبی پاک ناراض ہون خفا ہو جان، چھڈو زنا وچ کی رکھیا چھڑتا، ایک ایک کر کے سارے گناہ چھڑتے۔ تجھے تیجے دن حضور دی مجلس وچ آیا نا دوروں ہی مسکراندا آ رہا ہے، نبی پاک ویکھ کے کہندے نے ہاں بھی جوانا بڑا مسکراندا رہے، اللہ تیرا مسکراندا رکھے، کی گل؟ آندا محبوبہ بڑی حکمت لڑائی جے، انج دا گناہ چھڑایا جے کہ سارے ہی چھڑا کے رکھ، انج دا میرا نبی راہبر بن کے آئے، انج میرے نبی نے لوگاں نو سینے لائے۔ لگیاں توڑ نہ بھائی جاندا ساڈا سونا نبی، اونچی کہو میں تواڈے کول اپنی جان چھڑاواں، اونچی کہو۔ لگیاں توڑ نہ بھائی جاندا ساڈا سونا نبی، انج تے سارے نبی نے آلہ، میرے نبی دا ہر موجدہ نرالا، میرے نبی دا ہر موجدہ نرالا، موجدہ نرالا، انگلاں چوں چشمے چلائی جاندا، چشمے چلائی جاندا ساڈا سونا نبی، مندیاں نو گل نال لائی جاندا ساڈا سونا نبی، اس دی انگلی دا جے ہووے اشارہ چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ، چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ، پتھراں نو کلمے پڑھائی جاندا، پتھراں نو کلمے پڑھائی جاندا ساڈا سونا نبی۔ پٹی صاحب کہہ رہے ہیں بھی جاندے جاندے ایک شعر سنا دیو، چلو میں سنا دینا۔ وہ کیڑا کہہ رہا؟ سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا، سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا،
کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا ساڈا مالک تے خالق تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مال کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مال کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا تیرے دار وچ بیٹھا مولا میں لکیراں کڈ کے تیرے دار وچ بیٹھا میں لکیراں کڈ کے کدی جانا نہیںوں اللہ تیرا دار چھڈ کے تیری میں اپنیاں اکھاں دا نچوڑیا اکھاں دا پانی میں نچوڑیا شعر ہی پورے چلو اکھیاں دا پانی میں نچوڑ مال کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا لو کدی یاد پھر کرو گے بھی مدنی سائی والو آیا سی ایک تو انہوں گفٹ دے دے ماں ربیع الاول دا تحفہ تو انہوں دے کر کے جاواں نبی پاک علیہ السلام دی بڑی پیاری ایک نعت بڑے پیار محبت نال علماء پڑھ دینے آج میرے کو بھی تسی سن لو گودی وچ میری گودی وچ تو کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر ویڑے وچ تو کھیڈ لے اکھیاں تو دور نہ جایا کر ماں حلیمہ وہ تصور شاعر نے پیش کیتا ہے نبی پاک علیہ السلام جدوں چھوٹے جے پہلے چلن لگے نا تے ہولے ہولے قدم بچہ ٹکاندا ہے تے دائی حلیمہ وہ کہہ رہے سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا ہے من مونا ہے چنوی تیرا کھلونا ہے چنوی تیرا کھلونا ہے ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیاں چالاں پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر چڑھے جوانی خیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکایا کر اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ سارے عمل دی توفیق عطا فرمائے بیماراں واسطے فوج شدگان لوگاں واسطے بالخصوص انشاءاللہ 8 دسمبر بروز اتوار انشاءاللہ جامع مسجد اعلیٰ دے اندر مفکر اسلام
عالم اسلام دے انمول ہیرے محترم جناب علامہ ناصر مدنی صاحب حافظہ اللہ تشریف لے آن گے. تمام احباب ضرور تشریف لے آؤ, قرآن و سنت دیاں باتاں سنو. بچیاں نے جنہ پوزیشناں لئیاں انہوں نے انعامات دینے تے اللہ پاک تہاڈا حامی و ناصر ہوئے. تسی بچیاں نو انعام دیو تے مینوں اجازت دے, میں صحیح وال پہنچنا ہے بیان کرنا. مدنی صاحب 10 منٹ, صرف 10 منٹ. چلو سب تو پہلے محمد الیاس ولد قاری عبد الواحد جو فجر کی نماز روزانہ باقاعدگی سے پڑھتے ہیں وہ بچے, محمد الیاس ولد قاری عبد الواحد صاحب فجر کی نماز باجماعت پڑھتا ہے یہ بچہ ننھا منہ مجاہد محمد الیاس ولد. دوسرے نمبر پر وقاص اسحاق پٹی, وقاص اسحاق پٹی. تیسرے نمبر پر آسم محمود, آسم محمود. وہ بچے جنہوں نے پانچوں نمازیں باقاعدگی سے ادا کی. پہلے نمبر پر سلمان ولد شیر خان, سلمان ولد شیر خان. سجاد ولد زیب خان, سجاد ولد زیب خان. ذیشان ولد زیب خان, ذیشان ولد زیب خان. سیکنڈ پوزیشن خبیب ولد عمیر, خبیب ولد عمیر. سیکنڈ پوزیشن عزیر ولد عمیر. محمد الیاس ولد قاری عبد الواحد صاحب. جواد, جواد آگے آئے. قاسم محمود, سیکنڈ پوزیشن قاسم محمود. تھرڈ پوزیشن عثمان اقبال پٹی, عثمان اقبال پٹی. تھرڈ پوزیشن میں حسنین علی, حسنین علی. وقاص اسحاق, سفیان اقبال. تھرڈ پوزیشن سفیان اقبال. باقی بچے گولڈ میڈل ٹھیک ہو گئے. دعا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا الہ العالمین اسی بڑے گناہگار سیاہکار, اللہ اپنی رحمت نال ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما. یا اللہ جتنے مسلمان ساڑے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے, اللہ اپنی رحمت دے نال سارے ایمانداراں دی مغفرت فرما دے. یا اللہ انہاں معصوم بچیاں دا تیرے گھر اندر آنا, نوجواناں دا بزرگاں دا آنا قبول فرما. یا اللہ بے اولاداں نو اپنی رحمت نال نیک اولاد عطا فرما دے. یا اللہ جنہاں نو دتی ہے تابعدار بنا. یا اللہ بھائی صاحب صاحب دے والد محترم دی رہائی اندر آسانیاں پیدا فرما دے. یا اللہ دنیا دے دکھ دور فرما. یا اللہ آخرت دیاں ہولناکیاں تو محفوظ فرما لے. یا اللہ بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہ شفا دین تے تیرا قبضہ ہے مولا, بیماراں نو شفا عطا فرما. اللہ مولانا منظور احمد صاحب رئیس المقررین, میری جماعت دے انمول ہیرے, استاذ العلماء, استاذ الخطباء, پابند سلاسل ہوئے, اللہ اپنی رحمت دے نال علماء دیاں حفاظتاں فرما. یا اللہ استاد محترم نو رہائی عطا فرما.
یا اللہ جتنے علماء پریشان نے سارے دی مشکلات دے اندر آسانیاں پیدا فرما یا اللہ جنہ دے والدین فوت ہو گئے نے انہاں دے والدین دی مغفرت فرما اللہ جنہیں آئے نے آج دے اس پروگرام نو اپنی رحمت نال قبول فرما لے اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما بنان والے واسطے صدقہ جاریہ بنا بھائی عبدالحمید محمدی صاحب حافظ اللہ انہاں دا آنا میں قبول فرما لے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا اللہ